اور یہ نیت لے کر آئے ہیں اس محفل میں جائیں گے اور ہاتھ کے لیے دعا اٹھائیں گے، دعا کے لیے ہاتھ اٹھائیں گے اور کچھ ایسی گفتگو ہوگی جس سے ہماری بھی حاضری حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ عالیہ میں ہو جائے گی۔ حضور پر نور شافع یوم النشور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا مومن کی مثال اس اونٹ کی طرح ہے جس کی نکیل اس کے مالک کے ہاتھ میں، یعنی مومن جو ہے وہ شتر بے مہار نہیں ہے، اور مومن وہ نہیں ہے جو کہے کہ میرا جسم میری مرضی، اور مومن وہ نہیں ہے جو کہے کہ میں ایسے نہیں مانتا، بلکہ مومن تو وہ ہے، میرے آقا نے فرمایا بنی الاسلام علی خمسن، اسلام کی بنیادیں 5 چیزوں پر ہیں۔ کیا ہے جی؟ کلمہ طیبہ پڑھنا، نماز پڑھنا، روزہ رکھنا اور زکوٰۃ کرنا، اگر زکوٰۃ دینا، اور اگر استطاعت رکھتا ہو تو حج کرنا، یہ ساری ہیں۔ کلمہ طیبہ ہم نے پڑھ لیا سب نے، ہم مسلمان ہو گئے۔ آگے آ گیا جی روزے، وہ سال میں 1 مرتبہ رکھنے، سال میں 1 مہینہ روزوں کا ہے۔ اچھا جی زکوٰۃ، اگر صاحب نصاب ہے تو سال بعد زکوٰۃ دینی ہے، اور حج اگر زندگی میں 1 مرتبہ استطاعت رکھتا ہو تو کرنا ہے۔ اب رہ گئی ہے نماز، ایک نماز رہ گئی ہے جس کو مسلمان نے، آج کے مسلمان نے اپنے لیے سب سے مشکل بنایا ہوا ہے۔ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم جو پوری کائنات کی آنکھوں کی ٹھنڈک ہوں، جن کا ہاتھ، جن کا نام نامی ہم اپنے انگوٹھے چوم چوم کر آنکھوں پر لگائیں، میرے آقا فرمائیں کہ نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے، اس نماز کو ہم کمر کر کے اور سارے اعمال چھوڑ کر ہم کہیں کہ ہم مسلمان ہیں، تو ہم مسلمان اس وجہ سے پوری دنیا پہ آج مار کھا رہے ہیں، پوری دنیا پہ۔ اس کی وجہ یہ ہے کہ میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن، میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ۔ حضرت خالد بن ولید جب رومیوں کے ساتھ جنگ کرنے کے لیے تشریف لے گئے تو رومیوں نے اپنا ایک جاسوس مسلمانوں کے لشکر میں بھیجا، مسلمانوں کے لشکر میں بھیجا، اور انہوں نے کہا یار ویخ کے تاؤ ایک کردے کین، ایک کیڑیاں خوراکہ کھاندین، ایک کی کردین، ایک کیڑیاں ورزشاں کردین، نہ دن دیکھ دین، نہ رات دیکھ دین، نہ سمندر دیکھ دین، نہ دریا دیکھ دین، نہ صبح دیکھ دین، نہ شام دیکھ دین، آ کے جناب ہر چیز پلٹ کے رکھ دین۔ تو جدو رومی جناب جاسوس مسلمانوں دے لشکر گیا نا، تو اس نے جا کے سارا منظر دیکھیا ہو، 1-2 دن رہ کے واپس آیا، تو اس نے آ کے اپنی فوج نو کیا کہ اے قوم عمر حبان باللیل و فرسان بالنہار، انہیں کیا اور رات دے راہبن جدو اپنے رب دے حضور اس طرح رکعت کر کے کھڑے ہوندے نا، تو انہوں نے یہ پتہ ہی نہیں ہوندہ کہ اسی دنیا وچ موجود ہاں کہ نہیں، دنیا و مافیادی بے خبر ہو کے وہ اللہ دے حضور کھڑے ہو جاندے ہیں۔ عمر حبان باللیل و فرسان بالنہار، انہیں کہا جدو تلوار بن کے صبح گھوڑیاں ہوتے سوار ہوندے ہیں، تو اس طرح لگتا جو میں گھوڑیاں دی پشتہ ہوتے درخت اگائیں، اس طرح جوان مردی نال سوار ہوندے ہیں۔ آج مسلمان انہاں دوواں چیزاں تو چلا گیا، آج دوواں چیزاں تو چلا گیا۔ وہ کہتے ہیں نا کہ وہ تو تھے تمہارے آبا، بتاؤ تم کیا ہو۔ آج مسلمان نماز تو بھی گیا، روزہ پوچھو روزے تو بھی گیا، زکوٰۃ پوچھو جی جناب دے دیتی نہ دیتی۔ اسلام نے آج تک اپنا اصول نہیں بدلیا، اسلام آج بھی اپنے اصولہ دے نال ہے۔ اسلام اے حضرت فرما رہے سن کہ محسن اسلام نا جی، محسن اسلام حضرت سیدنا صدیق اکبرن۔ اسلام تا اوے جس نے ترخان دے پتر نو غازی علم الدین بنایا، اسلام تا اوے جس نے ایک کانسٹیبل نو ممتاز قادری بنایا، اور اسلام تا اوے جس نے ایک کسان، ایک ذمہ دار دے بیٹے نو علامہ خادم حسین رضوی بنایا۔ اسلام ہووے، اج تک اسلام دے نال جڑا لگے گا اسلام اس نو عزتاں دے دے گا۔ اور حضرت عمر نے فرمایا سی انا کننا ازل قوم عزنا اللہ بالاسلام، اسی ہوئی قوم سا۔ حضرت عمر جدو بیت المقدس واسطے تشریف لے کے گئے نا، تے رستے چ ایک نہر آئی، جدو آپ نہر کراس کرن لگے تے آپ نے موزے اتار کے نا ایتھے موڑے تے رکھ لیا، اس طرح موڑے تے رکھ لیا۔ تو انہوں پتا ہے تے اپنے بھی ایسیل کراس کرنے ہیں، جدو کوئی شے ہوئے تو موڑے تے رکھ لیں، آپ نے اپنے موزے اتار کے، جتیاں اتار کے، چمڑے دے موزے اتار کے موڑے تے رکھ لیا۔ تے حضرت خالد بن ولید تے حضرت ابو عبیدہ بن جراح نال موجود سن، انہوں نے کہا اے امیر المومنین، ایک تسی او کرتا پایا ہوا جس نو 36 پیوند لگے ہوئے ہیں، اتے تسی موزے اتار کے ایتھے موڑے ہوتے رکھ لیں۔ سامنے یہودیاں تے عیسائیاں تے بڑے بڑے رؤساء، بڑے بڑے عمراء، بڑے بڑے شیوخ کھڑے ہیں، او ویکھ کے کی کہن گے؟ حضرت عمر نے فرمایا اے ابو عبیدہ، اگر تو اس امت دا امین نہ ہوندا
تو میں تینوں نشان عبرت بنا دیندہ. اسی اوہی قوم ساں جنہاں کو 4 اٹھ نہیں سن سنبھالے جاندے. اسی اوہی قوم ساں جڑی بھوک دی وجہ نال جڑے ساری دنیا تے ذلیل ساں. سانو عزت دتی اسلام نے. ساڑی کپڑے نال عزت نہیں, ساڑی جبیاں نال عزت نہیں, ساڑی جناب قیمتی جتیاں نال عزت نہیں. ساڑی عزت کس نال سی؟ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دے دامن نال وابستہ ہون نال عزت سی. آج پوری امت, پوری قوم وہ سمجھ دین کہ جناب بہتا مال آ جاوے تو عزت آ جاندی, بہتی جناب رشتہ داریاں ہو جاندہ عزت آ جاندی, بہتی ساریاں گلاں ہو جاندہ عزت آ جاندی. اسلام آج بھی اپنے معیار تے کھڑا. اس نے کہا بہتیاں رشتہ داریاں نامی ہون تو اسی اگر اسلام نہ کوئی جڑ جاوے تو اس نے امیر المجاہدین بنا دینے. اسلام نہ جڑن دی دے رہے اور اسلام ہوئے جڑا بڑیاں استعالا. او عمر جڑے اسلام لیان تو پہلے حبشی غلامہ ہوتے تھک دے بھی نہیں سن, حبشی غلامہ ہوتے تھک دے بھی نہیں سن. لیکن جدو حضرت بلال نے کلمہ پڑھیا تو فرمان لگے ابو بکر سیدنا واتک سیدنا. ابو بکر بھی ساڑا سردار. ابو بکر نے جس نو آزاد کروایا حبشی غلام بلال وہ بھی ساڑا سردار. اسلام نے سارے بت توڑ کے رکھ دیتے, سارے مزاج توڑ کے رکھ دیتے, ساریاں رسمہ توڑ کے رکھ دیتیاں, سارے رشتہ داریاں توڑ کے رکھ دیتیاں. اگر رشتہ داریاں دی گل ہوندی تو ابو لہب پہلا رشتہ دار ہے, لیکن نہیں. قیامت تک میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ایک دن جنت دی سیر کرنے نکلیا تے میں جنت وچ قدمہ دی چاپ سنی تے میں جبریل نو پوچھا اے جبریل اے کون ہے؟ تو انہوں نے کہا یا رسول اللہ تہاڈا غلام بلال جنت وچ پھر رہا. اے غلام بنے حضور دی غلامی چاہ جاوے, حبشی غلام ہوئے تے وہ حضور نالو پہلے جنت داخل ہونا. سارے علماء بیٹھے سب نو پتا کہ سب نالو پہلے جنت حضرت بلال نے داخل ہونا, کیونکہ حضور دی اونٹنی دی مہار پکڑ کے اگے ہونگے نا. تے اے غلام اے مقام مل جاوے غلام حبشی غلام نو اور سکا چاچا اگر حضور دے دامن تو دور ہو جائے, حضور دے دامن نال وابستگی نہ کرے تو قرآن کہندا تبت یدا ابی لہب و تب. ایک حضور دے دامن نال وابستہ ہون دی دے رہے. اور یاد رکھنا اسلام ہمیشہ محکوم نہیں رہندا, اسلام غالب ہو کے رہندا, اسلام غالب ہو کے رہندا. اسلام بڑا ڈاڈا او تا بچیاں کو ابو جال مروا دیندا. اس دا اپنا اصول ہے. وہ نہیں کہندا کہ جناب بڑے بڑے چودھریاں, بڑے بڑے پیراں, بڑے بڑے وڈیریاں, بڑے بڑے مشائخ علماء جدو کام نہ کرن تا اسلام ایک ویل چیئر ہوتے بیٹھے ہوئے بندے کو کام لے لیندا. جدو سارے پیچھے ہٹ جان حالات حاضرہ دے طور تے جناب نہیں بڑے پرچے ہوندیں, نہیں بڑیاں جناب ایف آئی آر ہوندیاں, بڑے مشکل حالاتاں, شیل پوندیں, گولیاں چل دیاں, جیلہ ہوندیاں, ہتکڑیاں لگ دیاں. اسلام بیان کرنے والا نہ ہوئے. اسلام ہوتے مشکل وقت ہوئے جس وقت مسلمان چمڑے ابال کے کھا رہے ہون یا درختان دے پتے کھا رہے ہون تے اسلام بڑے دے پیرانج نہیں جاندہ. اقبال کو پوچھتے ہیں اسلام کی کردہ. اقبال کہندہ بلال از حبش, سہیب از روم, سلمان از فارس, ابو لہب از مکہ اینچے بولا جبیز. اقبال کہندہ سلمان نو فارس تو بلاندہ اسلام, بلال نو حبشے تو بلاندہ, سہیب نو روم تو بلا کے حضور دے لشکر میں شامل کر دیندہ. اسی طرح جدو سارے وڈے وڈے پیر, وڈے وڈے وڈیری, جگادڑی سارے مل کے اسلام دیئے جناب نان لین اور اپنی پیریاں فقیریاں اور اپنے معاملات اور اپنی کوٹھیاں کاراں اور اپنے بنگلے اور آستانے چمکا رہے ہون تا ایک نکا کلان دی بستی وچو اللہ تعالیٰ اسلام واسطے بندہ چون لیندہ. اور پھر رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک. اس واسطے اس شخصیت دا تعارف ضروری کہ ساڑھا سارے دا تعارف حضور دین واسطے, استقامت واسطے. اس سے بندے نے سانو دسیا کہ حضور نال وفا کرنی کیسے. تیرے لہجے نے بتایا کہ حق مصطفیٰ کیا ہے, وفاؤں کا تقاضا کیا ہے. ساری زندگی دسیا, انہیں جانا, انہیں مانا, انہیں جانا. ساری زندگی کوئی اور گل ہی نہیں کی تھی. نہ رشتہ داریاں دیکھیاں, نہ جناب فوتکیاں دیکھیاں, نہ شادیاں دیکھیاں, نہ بیاہ دیکھے. اے ساڑھے جناب بڑے انہ دیاں ذمہ داریاں لائی رکھیاں. آپ ساری زندگی حضور دے دین نال وابستہ رہے, سارا کچھ کردے رہے, ساری زندگی یہ کردے رہے. پھر کی کہندا شاعر کہندا تیرے لہجے نے بتایا حق مصطفیٰ کیا ہے. دسیا کیوں ہے سارے حق بعد چون, ماں پیو دا حق بعد چو, بہن براواں دا حق بعد چو, اولاد دا حق بعد چو. سب نالو وڈا حق میرے مصطفیٰ دا, جنہاں نے سانو اسلام دیتا, جنہاں نے سانو کلمہ پڑھایا. ساری زندگی دسیا تیرے لہجے نے بتایا حق مصطفیٰ کیا ہے, تقاضا وفا کیا ہے. ساری زندگی دسیا اینج ویل چیئر تے بھی بیٹھے ہوئیے, اینج معذوری دا بھی عالم ہوئے, لیکن حضور نہ وفا کرنی.
تو مالکہ کی دسیا کہ وفاؤں کا صلہ کیا ہے. مالکہ نے کروڑا بندے جنازے بھیج کے دسیا کہ جڑا 9:30 تے پیرا دبے اسی اس نو خالی نہیں جان دیں دے. اجے تا اے منظر بنایا, اجے باقی منظر باقی ہے جس کے بارے امیر المجاہدین خود کہندے رہے کہ ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ. یہ تو طیبہ کی محبت کا اثر ہے, ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ. آج علامہ صاحب بھی فرما رہے تھے وہ لوگ نکلے کہ ہم آزادی کی جنگ لڑنے کے لیے نکلے ہیں. میں نے کہا یہ تو طیبہ کی محبت کا اثر ہے. اے صرف حضور دے نام تے جان دیتی جا سکتی, حضور دے نام تے گولیاں بھی کھا دیا جا سکدیاں, حضور دے نام تے شل بھی کھا دے جا سکتے ہیں. اے سارا کچھ برداشت ہو سکتا حضور دے نام تے. اگر کوئی اپنا نعرہ لوان آئے تو ڈی چوک تا بڑی دور ہے, وہ تو جناب پیچھے پشاور موڑ تے جناب لتا کمنیاں جانی ہوں جان. بابا جی فرماندے سن کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون کہ اسے مسلمان کی موت مر. اور یار دنیا تو چلے جانا حقیقت ہے, پوری دنیا ہوتے آج بھی موجود ہیں رب رسول دے منکر, لیکن موت دا منکر کوئی نہیں. موت ایسی اٹل حقیقت ہے جس نے آ کے رہنا تے مرتا ایک دن ایسے انج بھی جانا. تے کیوں نہ حضور دے نام تے چلے جائیے, کیوں نہ اپنی زندگی دیکھو کہ امیر المجاہدین نے اپنی زندگی حضور دے نام تے لائی تے کوئی رب نے کمی چھڑی, کسی چیز دی کوئی کمی چھڑی, کوئی عزت وچ, کوئی دولت وچ, کوئی جناب کسے مرتبے جاج حشمت وچ, کسے مقام تے رب نے کمی نہیں چھڑی, کیونکہ رب نے جو ذمہ لایا ورفعنا لک ذکرک. اور اے او ذمہ جدو رب نے اپنی ذمہ لیا کہ اسی تواڈے واسطے تواڈا ذکر بلند کر دیتا تے جڑا اس ذکر نہ لگ جائے گا رب اس نو بھی بلند کر دے گا, اس نو بھی دنیا تو نکھیڑ کے رکھ دے گا. ورنہ ہزاروں آئے لاکھوں آئے, اے ہزاراں علماء پڑھ دیں یہ وہ. ایک گالے غیرت دی, غیرت بڑی چیز ہے جہان تگو دو میں. اقبال کہندا غیرت بڑی شے ہے, بڑی شے ہے اس پورے جہان مکافات عمل وچ, اس پورے جہان وچ کشمکش وچ غیرت بڑی اعلیٰ چیز ہے. غیرت بڑی چیز ہے جہان تگو دو میں, پہناتی ہے درویش کو تاج سر دارا. اقبال کہندا درویش بندہ ہوئے لیکن اس نو چک کے اس مسند ہوتے بٹھا دیندی جس تے لوگ اس دی مسند دیکھن واسطے اپنی پگڑیاں اس طرح کر کے ہوتے بیخ دین. اسلام بڑی غیرت آلا. اسلام اوے جس نے بلال نو کعبے دی چھت ہوتے چڑھایا, اور حضرت بلال نے کی فرمایا آپ فیصلے خود. اسلام اچھا لوگاں نو دسیا ہی نہیں گیا, مست رکھو انہیں ذکر و فکر و صبح گاہی میں اور پختہ تر کر دو ان کو مزاج خانقاہی میں. اقبال کہندا بہتر ہے ان بیچارے معمولوں کے حق میں کہ پوشیدہ رہیں آباز کے احوال و مقامات. اقبال کہندا چھڑ کے انہوں نے دسو بس جی نماز پڑھی آؤ, روزہ رکھی آؤ. بھائی نماز بھی ضروری, روزہ بھی ضروری, نماز اچھی, روزہ اچھا, حج اچھا, زکوٰۃ اچھی, مگر باوجود اس کے میں مسلمان نہیں ہو سکتا. نہ جب تک کٹ مروں خواجہ بدھا کی عزت پر, خدا شاہد ہے کامل میرا ایمان نہیں ہو سکتا. بھائی نماز بھی پڑھو, روزہ بھی رکھو, لیکن جدو حضور دے دین دی گل آ جاوے پھر اس طرح حسین دی طرح ڈٹ کے کھڑے ہو جاؤ میدان وچ. ورنہ اے علماء بیٹھے موجودن, لوگ حج واسطے آ رہے سن 6 ذی الحج یا 8 ذی الحج, لوگ حج واسطے بیت اللہ شریف آ رہے سن, مکہ تو المکرمہ داخل ہو رہے سن, تے امام حسین بیت اللہ چھڑ کے کربلا جا رہے سن. دسیا امت نو کہ جدو اسلام بچان دی واری آوے پھر بیت اللہ نہیں جانا, پھر کربلا جانا. اوہی سنت, اے حریت دا ایک پورا سلسلہ اے قیامت تک چل دے رہنا. جتھے بھی کوئی فرعون آئے گا اتھے موسیٰ ضرور آئے گا, جتھے بھی کوئی یزید آئے گا اتھے شبیر ضرور آئے گا, اور جتھے بھی کوئی جناب وقت دا ظالم اور وقت دا جابر آئے گا اتھے علامہ خادم حسین رضوی ضرور آئے گا. اے قانون فطرت ہے, قانون قدرت ہے, اے رہ نہیں سکدا. لیکن ایک گل ہے کہ جینا او کی جینا جڑا این جناب بابا جی آتے سن چڑھیاں میں سر پا کے جینا. زبان تو ہی بولی نا, پوری دنیا نو دسیا, نہ اپنا رنگ بدلیا, نہ اپنی دستار بدلی, نہ اپنا لباس بدلیا, نہ اپنی زبان بدلی. لوگ کہندے نہیں سمجھ نہیں آندی. بابا جی کہندے سن جلو میں گل کراں اپنی مادری زبان پنجابی تے گل سمجھ آ جاوے عرب بولن والےاں نو جنہاں نو اردو نہیں آندی. فرماندا گل گلاں نال نہیں ہوندی, پتہ لگدا جنا گل کردا کون پیا, گل جڑیاں نال ہوندی. اور بابا جی فرماندے سن جدو وہ گلاں کردے سن اینج اینج تے جناب فلاں نے کیتا, بابا جی فرماندے سن جلیو جڑیاں دیاں گلاں میدان وچ ہوندیاں, اندر بند کمرے وچ بیٹھ کے نہیں ہوندیاں. تے بابا جی نے خود فیض آباد لا کے دسیا
کہ جنا جڑا ہوندا او میدان وچ کھڑا ہوندا، او گھر بیٹھ کے نہیں کہندا کہ جناب اسلام آ جائے گا، اوکھا ویڑا آوے جدو گھراں تے گل آوے پھر آکھدے جناب ہم ایسے کر دیں گے، ہم ویسے کر دیں گے۔ نہیں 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 نہیں، اسلام جڑا او میدان وچ پرکھدا، اگر میدان وچ پرکھن دی گل نہ ہوندی تے صحابہ نو کدے اسلام بدر وچ نہ لے کے جاندا، کدی احد وچ نہ لے کے جاندا، کدی خندق وچ نہ لے کے جاندا، پھر اس حال وچ نہ لے کے جاندا۔ قرآن دا فیصلہ ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا، میرے حبیب تواڈے غلاماں نو اسی نچوڑ کے رکھ دیتا، ہلا کے رکھ دیتا، لیکن پھر کی کیا؟ غلامہ نے اگوئے نہیں کیا کہ مشکل وقت آ جائے لکھ کے دے دیو جی ساڑھا کوئی تعلق نہیں، مشکل وقت آ جائے تو زندگی جناب اللہ رسول دی نافرمانیاں شروع کر دیو۔ انہوں نے کی ویکھے کیا جدو اور مشکلیں ویکھیاں تے عرض کرن لگے ھذا ما وعدنا اللہ ورسولہ وصدق اللہ ورسولہ، اے اللہ تعالیٰ دا وعدہ سی، اے اللہ اور اس دے رسول نے سچ کر کے دکھایا۔ جس دین دی خاطر میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم اپنے پیٹ دے ہوتے پتھر بن کے خندق کھودن، یار اس دین نو آج دیندار جگہ جگہ بیچتے پھرن، کدی نواز شریف دے در تے، کدی عمران خان دے در تے، کدی کوئی آن والے در دے، اور جناب جگہ جگہ بیچتے پھرن جنہ دے آبا و اجداد نو دین دے نال عزت ملی اور دین نے عزت والا کیتا۔ ورنہ کون ہے؟ اگر ساڑھے منصب نو کٹ دیتا جاوے، ساڑھے نسب نو کٹ دیتا جاوے تو ساڑھی حیثیت کی ہے؟ ساڑھیاں ساریاں عزتاں۔ حضرت سلمان فارسی کو کی سوال ہویا سی؟ حضرت سلمان فارسی آپ دی عمر بڑی لمبی طویل ہوئی اور خندق دا مشورہ دین والے بھی آپ کو کسی نے پوچھا کہ سلمان تیرے والد دا نام کی ہے؟ تو آپ نے فرمایا سلمان پہلے بھی اتھے سی، اس دا تعارف پہلے بھی اتھے سی، لیکن سلمان بن اسلام بن اسلام بن اسلام، یار جس دا سارا تعارف جنہ دا اسلام اور دین ہوئے، آج وہ دین نو کنڈ کر کے کھڑے ہون تو پھر اس قوم دے ہوتے کوئی جرمانہ، اس قوم دے ہوتے کوئی گلہ کہ ایک قوم نہیں کھڑی ہوندی۔ ایک کھڑا ہونا انہوں نے جنہوں نے اسلام نے عزتاں دتیاں، جنہوں نے اسلام دے نا ہوتے کھادا، انہوں دا حق پہلے بندا کہ وہ پہلی صف تے کھڑے ہون، باقی پھر پیچھے قافلہ قوم گھٹ نہیں کر دی۔ قوم اج بھی آواز دیو، اے جناب جدو ناموس رسالت دا مسئلہ بنیا، اے سارے لوگ موجود ہیں گوان، قوم نے اپنے بچے بھی دیتے ہیں، اپنا مال بھی دیتا، اپنا خون بھی دیتا، لیکن کمی رہی تا انہاں لوگاں دی رہی جڑے جناب کدی نواز شریف دے در تے سجدہ ریز ہوندے رہے، کدی عمران خان دے در تے سجدہ ریز ہوندے رہے۔ لوگ کہندے ہیں جی سیاسی گل، اے جناب 40ویں دا ختم ہے، سیاسی گل نہ کریے۔ میں کہا جھلیا تینوں پتہ ہی نہیں کہ سیاست کہندے کس نوں؟ سیاست امانتدار لوگاں دا حق ہے۔ آج تک پورے ملک ہوتے پڑھے لکھے لوگ 70 سال تو بٹھائی رکھیں، اے بزرگ بیٹھیں، چوانی دھیلے تو کم چلیا، کم رکیا کہ مہنگائی ودی گئی، آج دن با دن ودی گئی، اور پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں، دل کو جو عقل دے خدا پھر تیری گلی سے جائے کیوں۔ ایک منٹ، اے جڑے لبیک دا نعرہ نہیں لاندے تسی ساڑھے نہ ناراض ہو؟ ساڑھے نہ اے ناراضگی بھئی اسی پوری دنیا تے حضور دا نام بلند کیتا اور تواڈے علاقے دا تعارف کروایا، تسی ساڑھے نہ کوئی ناراضگی؟ جس نو ناراضگی ہو میرے رہتے کھڑا ہو کے گل کرے بھئی تسی غلط ہوتے اسی ٹھیک ہاں، یا پھر مینوں پتہ لگے کہ میں اپنے علاقے چاہیں، میں تو لوگوں نو چھڑدا نہیں، کدھرے باولپور تے جناب سندھ بھی جاواں کہ بھئی تسی نعرہ کیوں نہیں لاندے، بغلے تانوں حضور دی شفاعت نہیں چاہیے۔ ایک منٹ جی میں حدیث سنا لواں پھر انہاں کو نعرہ لواندے ہیں۔ دسو بھائی میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ہریرہ کو روایت ہے، انہوں نے پوچھا یا رسول اللہ قیامت والے دن اسی تانوں کتھے تلاش کریے؟ میرے آقا نے فرمایا میں میزان تے کھڑا ہوں گا، اپنی امت دے نام اعمال تلوا رہا ہوں گا، جس دا گھٹ ہوئے گا میرے آقا فرمان گیا میری طرف رکھ دیو، انہیں میرے ہوتے درود پڑھیا، انہیں میرے ہوتے سلام پڑھیا، اے میری مجلس سے بیٹھیا، انہیں میرے نا ہوتے غیرت کھا دی، اے میری ناموس رسالت تے جناب باہر روڈ تے آیا، اے جناب ختم نبوت دا نعرہ لایا، اے چیلم دے موقع تے تاجدار ختم نبوت دے ہاتھ بلند کردہ رہا، اے میرے آقا وہ مولا فرمان گیا اے اس نو بخشن واسطے ہے، جس پلڑے میرے آقا دے نا دی پرچی آ جائے گی او پلڑا کدے ہوتے ہو سکدا نہیں ہو سکتا نا، اے پہلی گل ہو گئی۔ انہوں نے کہا یا رسول اللہ اگر میزان تے بھی نہ ملو تو پھر کتے ملاقات ہوئے گی؟ میرے آقا و مولا نے فرمایا میں پل صراط تے کھڑا ہوں گا، جڑا بال نالو زیادہ باریک ہے، تلوار نالو زیادہ تیز ہے، جس تے ہوتے زیادہ لوگوں نے گر کے جہنم دی طرف جانا، جڑا جہنم دا پل ہے جس تو کراس ہو کے امتیاں نے جنت دی طرف جانا، جنتیاں نے، تو میرے آقا و مولا نے فرمایا میں اتھے کھڑا ہو کے کہہ رہا ہوں گا رب سلم رب سلم رب سلم، اے رضا اب پل پر سے وجد کرتے گزریے کہ رب سلم ہے صدائے محمد۔ او پل بڑا خطرناک ہے لیکن اعلیٰ حضرت فرمانے نا اسی اتھو وجد کر دیں گزرنا، یعنی پنجابی گل ہے کہ اسی دھمال نچ پا کے گزرنا، کیونکہ میرے آقا جے فرما رہے ہیں رب سلم، یا اللہ میری امت خیریت نہ گزر جائے، جدو میرے آقا نے فرما دینا اسی خیریت نہ گزر دینا۔ انہوں نے پوچھا یا رسول اللہ اگر تسی
पुल सिरात ते भी ना साड़ी तुहाडी मुलाकात होवे, असी तुहाडी ज़ियारत ना कर सकीए, फिर किथे तलाश करना। हजरत अबू हुरैरा ने जदों ये सवाल किया, मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ए अबू हुरैरा, मैं हौज़े कौसर ते खड़ा होकर अपने प्यासी उम्मतियां नू जाम पिला रहा होवांगा अपने हाथों दे नाल, अपने मुबारक हाथों दे नाल, और जिसकी 2 बूंद हैं कौसर और सलसबील है, वो रहमत का दरिया हमारा नबी, और उंगलियां हैं फैज पर, टूटे हैं प्यासे झूम कर, नदियां पंजाब रहमत की हैं जारी, वाह वाह। उस हाथ दे नाल मेरे आका मौला अपनी उम्मत नू जाम पिला रहे होंगे। ते हजरत अबू हुरैरा ने अगला जड़ा सवाल किया, क्या या रसूल अल्लाह, अगर तुसी उत्थे भी तुहाडे नाल मुलाकात ना होवे तो फिर? अगे मेरे आका मौला ने हर उम्मती वास्ते फरमाया, सुनो जरा गौर करो, मेरे आका मौला ने फरमाया, अबू हुरैरा तू चुप कर जा, जिथे भी मेरे उम्मती नू मेरी लोड़ पेगी मैं उत्थे मौजूद होवांगा। यार जिन्हां ने साडे दुनिया च भी काम आए, जिन्हां दे नाल जनाब साडी बख्शिश है, कल कबर जाके पहले आखिरी सवाल ही होना कि मां कुंता तकूलु फी हक हाज़र रजुल। ते जड़ा अमीरुल मुजाहिदीन सानू सबक पढ़ा के गए कि इन्हां दे बारे पुछते हो, सरवर कहूं के मालिक ओ मौला कहूं तुझे, और बागे खलील का गुले ज़ेबा कहूं तुझे। और जदों हुजूर ने तशरीफ लाना, जदों असी इत्थे सबक पकाया होना, तो कब्र में सरकार आए तो मैं कदमों में गिरूं, और गर फरिश्ते सर उठाएं तो मैं उनसे यूं कहूं, क्या फरिश्तों पाए नाज से मैं क्यों कर उठूं, मर के पहुंचा हूं यहां इस दिल रुबा के वास्ते। साडे ता मरण दा मकसद ही एक है कि हुजूर दी ज़ियारत करनी, और की मरण दा मकसद है। जदों सरकार ने वो कहंदे ना, लहद में इश्के रुखे शाह का दाग लेके चले, अंधेरी रात सुनी थी, सारे कहंदे कब्र अंधेरी, बड़ी अंधेरी, लेकिन उस दे विच उजाला एक तरीके नाल हो सकदा, जिस दे दिल विच हुजूर दी मोहब्बत होएगी, ये कब्र भी अंधेरी नहीं रहन देंदी। ए ओ उजाला जिसने हर जगह रोशनी करके रख देनी, ये शम्मा जिहड़ी कदी बुझ नहीं सकती। बाबा जी फरमाते सन, मौत वालियां ने उन्होंने मरना जिन्होंने हुजूर नाल बेवफाई की थी, असां किथे मरना, असां तां हुजूर दे कोल जाके हुजूर दी कचहरी जाके बह जाना। हुजूर ने जदों तशरीफ लैनी, लहद में इश्के रुखे शाह का दाग लेके चले, अंधेरी रात सुनी थी चराग लेके चले। आखिरी मेरे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जिथे भी मेरे उम्मती नू जरूरत होएगी, अबू हुरैरा मैं उत्थे मौजूद होवांगा। हुण तुसीं दसो कि तुहानू हुजूर दी लोड़ है कि नहीं? अगर कोई इतना अमाल नामे वाला बैठे होया कि जड़ा कहंदा मैं अपने अमाल ना बख्शिया जावांगा, तो उस वास्ते भी मैं सुना देवां। बनी इसराइल दा एक राहिब सी, जदों रब दी बारगाह पहुंचा ना, रब ने फरमाया, दस मैं तेनू अपनी बख्शिश नाल बख्शा या तेरे अमाल दे नाल? ते उन्हें ख्याल किया कि जिंदगी शायद कदी भी रब की नाफरमानी नहीं की। उन्हें कहा, या अल्लाह तू मेरा हिसाब लै लै ते मैनू बख्श दे, मैं तेरी नाफरमानी नहीं की। रब ने उस पत्थर नू बुला लिया जिस दे उत्ते उस राहिब ने सारी जिंदगी इबादत की सी। रब ने उस पत्थर नू बुला लिया, रब ने उसनू जबान दी उस पत्थर नू। वो पत्थर कहन लगा, या अल्लाह पहले इस कोलों मैनू सवाल दे, तू मैनू बड़ी खूबसूरत शक्ल दे के दुनिया ते भेजा सी, ए मैनू केड़ी कीमत ते घसांदा रहा, इसने किस कीमत ते मैनू घसा छड्या अपने सजदे कर करके, ए इबादत तेरी करता रहा, मैनू क्यों घसांदा रहा? उसने कहा, या अल्लाह मैनू अपनी बख्शिश दे सदके बख्श दे। ते भाई ए अच्छा, अल्लाह दी बख्शिश दा सब नाल वड्डा मज़र हुजूर दी जात है। ते जिसनू हुजूर दी शफात ना लभी, क़यामत वाले दिन एक बड़ा मंजर बनना, जिन्हां जिन्हां हुजूर दी शफात ना बख्शिया जाना ना, उन्हां नू खास नूर मिलना, जड़ा उन्हां दे मत्थें ते चमक रहा होना। इत्थे उन्हां नू निशानी मिल जानी कि जनाब ए सरकारी माल है सारा, जिन्हां नू हुजूर दी शफात मिल जानी। ते जड़े बगैर शफात तो होने, जिस तरह ख्वाजा अहमद मेहरवी रहमतुल्लाह ताला, हजरत दाता अली अजमेरी, ख्वाजा अजमेरी, ये सारे बुजुर्गाने दीन, पाकाने उम्मत, इन्हां दे तां अमाल बड़े नेक होने, इन्हां तो वैसे बख्शिश होनी ते जन्नत इन्हां दी मुतलाशी। ते जनाब जड़ो हजूर दे गुलाम हजूर दी शफात लैके चलणगे ना, ते ओ बुजुर्ग पुछणगे, भाई तुसी किथों ये नाम नूर लैके आए हो, साडे मत्थियां ते तां नूर कोई नहीं। वो कहणगे ये हजूर दी शफात दा नूर है। ते आला हजरत ने कमाल गल फरमाई, आपने फरमाया, कर्ज लेती है गुनाह परहेजगारी, वाह वाह। आला हजरत फरमाने, उस दिन क़यामत वाले दिन जड़े नेक होणगे ना, गुनाहगारां को आणगे, मेरे जैसे गुनाहगारां कोल आके कहणगे, एक गुनाह उधारा दे दो, असी भी हुजूर को शफात लैके आनी। जदों गुनाह लैके हुजूर कोल पहुंचणगे ना, ते हुजूर फरमाणगे, तुसी किधर? ते वो कहणगे, या रसूलल्लाह तुहानू गुनाहगारां ने घेरे वैसी, साडे जैसे गुनाहगारां ने तुहाडे को पहुंचण दा जरिया ही एक सी कि कोई गुनाह पल्ले होवे तो हुजूर दे दर तक पहुंच जाओ। ते आज अगर असा हुजूर दे दर तक चले गए, दुनिया उत्ते भी हुजूर दा नाम लै खुल के लिया, और अगर देखो आज दुनिया दे उत्ते असी सीना चौड़ा करके ना लै रहे हैं, हाथ बुलंद करके, ते जदों कबर च हुजूर तशरीफ लाणगे तो फिर फरिश्तियां दा कोई सवाल बाकी रह जाएगा? जदों असी इन सामने वेख के कहांगे कि लब्बैक
لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. بس اتنی گل ہے کہ فرشتیاں نوں سارے سوالاں دا جواب اس ایک نعرے وچ موجود ہے کہ تسی انہاں دے بارے پوچھن آندے ہو نا, انہاں دے بارے تا اسی دنیا وچ بھی لبیک کہندے رہے ہیں. اور لبیک دا مطلب یہ ہے کہ یا رسول اللہ 3 واری لبیک کیوں آکھدے ہاں کہ دنیا اتے بھی حاضر, کل قبر چ بھی حاضر تے کل حشر وچ بھی حاضر. حضور جتھے تسی بلاؤ اسی حاضر. بس اتنی گل ہے. اور یہی سبق پکاندیاں اور پکواندیاں بابا جی دنیا تو تشریف لے گئے کہ روح جب میری پیراہن خاکی سے نکلے. مقصد اتنا کہ روح جدو ایس تن وچو ایس خاکی جسم وچو روح باہر ہوئے, روح جب میری پیراہن خاکی سے نکلے تو روزے سے آواز آئے او میرا فقیر آیا. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.